وأصيلا وله الكبرياء علوا كبيرا. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيد المرسلين ورحمة للعالمين محمدا المصطفى وعلى آله وصحبه وأوليائه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقد قال الله تبارك وتعالى في مقام آخر: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب ويضع به آخرين. صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دریائے نیل کو نہ ملتی روانی، دجلہ سے واپس پیالہ نہ ہوتا. جنت میں جوتوں کا جاتا نہ کھٹکا، جو ذیشان حبشے کا کالا نہ ہوتا. تاریکی نہ چھٹتی، اندھیرا نہ جاتا، صدیقی اگر کملی والا نہ ہوتا. کہے عروہ ثقفی قریشیاں نو جا کے، میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا. زمانے دے وچ کوئی مثالی نہیں ملدی، جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن، محبت نال ملدے رخساراں نو
ڈٹھا گرے تھک دی ایک چھٹ نہ زمین اتے گرے تھک دی ایک چھٹ نہ زمین اتے میں ایسا کدی بھی کوئی پیارا نہ ڈٹھا جہاں میں انقلاب آیا ہے قرآن کی تلاوت سے منور ہے جہاں قرآن کے نور ہدایت سے وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر ذی قدر دوستو ذی وقار بھائیو نہایت ہی واجب الاحترام بھائیو تہاڈے غیرت مند علاقے دے اس غیرت مند شہر دے اندر بہت ہی قریبی دوست بھائی حضرت قاری محمد رمضان صاحب اور نہایت ہی واجب الاحترام بھائی حضرت قاری ریاض صاحب ذی قدر مولانا عبداللہ صاحب بھائی مولانا الہی بخش صاحب انہاں دی محبت بھری دعوت دے اتے اج دی اے پر وقار ذی وقار محفل دا انعقاد منعقد ہویا مدرسہ جامعہ جواہر القرآن جنہ دے بانی مبانی حضرت قاری ریاض احمد صاحب موجود ہیں یہ چھوٹا جہا چمن چھوٹا جہا یہ ادارہ انہاں جیڑا آباد کیتا ہے ایک دہاڑا آسی انشاءاللہ یہ بڑے دارالعلوم دی شکل دے اندر اس دھرتی دے اتے موجود ہو سی ہر ادارہ اور ہر چمن ہر چیز ابتدا دے اندر مختصر دے حجم دے نال دنیا تے ہوندی ہے پھر آہستہ آہستہ اس دیاں شاخاں اور کوپلاں مزید جس وقت ود دیاں پھر اس دی جوانی آندی ہے پھر اس دی بہار تے اس دے پھل کھل دن پھر چہار دانگ عالم دے اندر اس دیاں خوشبو ماں مہک ویندی بالکل اسی طرح یہ جڑے ادارے ہن قرآن دے پڑھن پڑھاؤن والے جڑیاں مسجد ہن جتھے قرآن دی تعلیم ہوندی ہے انہاں دا احسان ہے سارے ملک دے مسلماناں دے اتے کہ رکھی سکھی اے کھا کے اپنی زندگی جنجے بھی بسر کر دن تیرے تے میرے اولاد نو اے قرآن دی تعلیم دے نال زیور آراستہ کر کے دنیا تو جان دے اور یہ بڑی خوش بختی دی گل ہے کہ ایسے لوگ اللہ رب العزت نے پیدا فرمائے ہیں جنہاں قرآن مقدس نو اپنے سینے دے نال لایا ہویا ہے انہاں دی زندگی دا ہر لمحہ قرآن دے نال گزردا پیا ہے تے اس قرآن نو کوئی عام کتاب تصور نہ کیتا جائے یہ اتنی عظمت والی کتاب ہے اتنی احترام والی کتاب ہے اتنی منقبت والی کتاب ہے
کہ اس قرآن مقدس نے قوماں دے عروج تے زوال دے فیصلے کیتے نمازی دے. اج ساڑی پستی، ساڑی ذلت، ساڑا ہر جگہ دے اتے ساڑا مار کھاونا، ہر جگہ تے ساڑا پس ونجنا، یہ کیوں ہے کہ اساں اللہ دی کتاب دی اس تعلیم نو بھلا بیٹھے جیڑی تعلیم یہ کتاب مقدس تہانوں تے مینوں دیون واسطے آئی. میری زبان سمجھ آندی پئی نہیں، بولی سمجھ آندی پئی نہیں؟ اگر سمجھ آونے تو بد اللہ واسطے میرے نال تھوڑا تھوڑا بلائے بھی صحیح. چلو ہور کچھ نہیں تو سبحان اللہ تک اکھے چا اس دے نال تو شرم ناس نے نا ماشاءاللہ. یہ تھوڑا تھوڑا بول دے رہا سو نا تو میں نے پتہ لگ سی کہ چلو تہانوں کوئی گل سمجھ آندی پئی. گل میری اتو یاد رکھنی ہے، میں اسے دوتے مختصر جے ٹائم لاونا ہے. قرآن نو جنہ لوگاں نے سینے دے نال لایا انہاں نو اللہ نے عروج عطا کیتا. یہ جڑے بچے بیٹھے قرآن دے جنہ قاری بننا ہے، اگے مستقبل دا جنہ معمار بننا ہے، بس ٹھیک ہے بھائی. اس قرآن دی وجہ دے نال انہاں نو شان بھی ملنی ہے، اس قرآن دی وجہ نال انہاں نو عروج بھی ملنا ہے، قرآن دی وجہ دے نال انہاں نو مقام بھی ملنا ہے، قرآن دی وجہ دے نال اے دنیا بھی انہاں دی آباد ہونی ہے، تے اسے قرآن دی وجہ دے نال آخرت دے اندر جنت دے دروازے بھی انہاں دے واسطے کھل بنے. چونکہ یہ عظمت والی کتاب ہے، اس دے نال عروج ملا انسانیت نو. اس طرح ماضی دے اندر جھانکے نہ بندہ، قرون اولا دے لوگ جنہ اس قرآن پاک نو سچے دل دے نال اپنے سینے دے نال لایا ہے، دل دے اندر بسایا ہے، میرے رب نے انہوں نے کتنا عروج ادا کیتا وہ تصور بھی تسا تے میں نہ کر سکتے. عروج ملیا کیوں کہ میرے سونے پیغمبر نے خود فرمایا، ذرا توجہ میری طرف، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اللہ دے پاک پیغمبر رحمت عالم نبی محترم سارے آنکھوں چا اپنی زبان دے نال صلی اللہ علیہ، جلے بھی میرے سونے نبی دا نام نال کے آکھنا ہے صلی اللہ علیہ. علماء نے لکھا ہے میرے نبی فرماندے جیڑا بندہ میرا نام سن کے اگو یا جملے جا کے صلی اللہ علیہ وسلم، اللہ رب العزت 80 سال دی نفلی عبادت دا ثواب او دے نام اعمال دے اندر لکھوا چھوڑ. یہ کوئی زبان دے اتے وزن بھی نہیں آندا، بڑا ہلکا پھلکا کلمہ. میرے نبی نے اپنے شاگرداں نو تعلیم دیتی، فرمایا میرے یارو، میرے سنگیو، میرے دوستو، میرے محبو، میرے محبوبو، دنیا دے اندر راج اگر کرنا چاہندے ہو، دنیا دے اندر مقام اگر پاونا چاہندے ہو، دنیا دے اندر اگر شان لاونا چاہندے ہو، اے دنیا بھی بنانا چاہندے ہو تے آخرت بھی بنانا چاہندے ہو، اس دنیا دے اتے اگر حکمرانی کرنا چاہندے ہو، اگر تو آڑے دل دے اندرے عرب بھی ساڑے تلے ہوئے، عجم بھی ساڑے تلے ہوئے، مشرق دے مغرب دے لوگ انہاں دے اتے بھی ساڑی حکمرانی ہوئے،
تو آؤ میرے یارو میں ایک نسخہ بیان دسدا، اس نسخے دے نال جڑ جاؤ، اس دے اتے عمل چ کرو۔ تملک العرب والعجم، اللہ اس دنیا دے اتے تہانوں عرب دا بھی مالک بنا چھوڑ سی، عجم دا بھی مالک بنا چھوڑ سی۔ تے اے دنیا جس وقت بیت گئی تے گزر گئی، اللہ جنت دا بھی تہانوں وارث بنا چھوڑ سی۔ سبحان اللہ۔ او نسخہ کیڑا آئی؟ اللہ دی پاک کتاب، اللہ دی کلام، ایک قرآن جڑا تیرا میرے گھر بھی پہ ہے، ساڑی مسجد دے اندر بھی پہ ہے۔ ناراض نہ ہوئے، ایسا تا اس نو رکھا ہویا اس واسطے کہ نہیں کوئی گاں یا مجھ یا بکری بیمار ہو بنیے تو اٹھا کے اس دو تو چا پھیرا۔ ساڑے کول تو اے رواج ہے نا، یا اس دے وچوں کچھ لکھ کے لکھا کے تے کہنو دیونا پہ آتا او چا دیتا، یا جناب والا عدالتاں دے اندر کرے کوئی قسم دی گل آئی تو جج صاحبان دے کول قرآن ہوندا ہے، آگ دن یہ قرآن چاہنا ہے تو جھوٹ ہے یا سچ ہے، تھوارے کول بھی ہوندہ رہندا یا کوئی نہ، وہ تھواری عدالتاں جو ہوندا ہے، تھواری عدالتاں جو بھی یہ قرآن چوی دیں نا، تھوارے کول شاید جھوٹے گواہ کوئی نہ ہو سن، سارے کول تو منڈی لگی ہوئی ہے جی، تھوارے کول کوئی نہیں نا، اے جھوٹیاں گواہیاں دے منالے 2000 دے وہ تو جی میں قسم چاون واسطے تیار ہاں۔ وہ پچھلے دہاڑا ہی 2 زمینداراں دا کیس گئے عدالت ہی ساتھی سنیں دے بیان، جج ایک زمیندار نو آکھے اے قرآن تو چہنے بھی تو سچ ہے، اس کو قرآن میں نو دکھاؤ تو صحیح۔ جیلے جج صاحب وہ قرآن دکھایا، اس کو جج صاحب ایک یہ گل کی دی اس دا وزن کیڑا ہے، یہ جے 100 بھی گھنا تو میں چاہن واسطے تیار ہاں، اس دا وزن دے کے باہر کیڑا ہے جی۔ اس زمینی گل آ گئی، اللہ معاف کرے، ایسا تو قرآن دے نالے حال کیتا نا، لیکن جنہ عمل کیتا، جنہ نسخے دوتے عمل کیتا، انہوں نے اللہ رب العزت نے کنجے نوازا، عروج کس طرح ملا۔ میں کر چھوڑا تھوڑا جیا بیان میرے نبی دی اس حدیث دے متعلق، جس دے اندر میرے نبی نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب، اور لوگوں عروج ملنے تا اس کتاب دے نال، مقام ملنے تا اس کتاب دے نال، مرتبے ملنے تا اس کتاب دے نال، شانہ ملنی تے اس کتاب دے نال۔ پھر میرے نبی دے یارہ نے اس کتاب مقدس دے اتے عمل کیتا زندگی دے اندر، اس دے معاملات نو مننا، اس دے ہر مسئلے نو منیا، وراثت والے مسئلے نو بھی تسلیم کیتا، جہاد والے مسئلے نو بھی تسلیم کیتا، زکات والے مسئلے نو بھی تسلیم کیتا، حج والے مسئلے نو بھی تسلیم کیتا، توحید والے مسئلے نو تسلیم کیتا، رسالت والے مسئلے نو تسلیم کیتا، عظمت اصحاب رسول نو بھی تسلیم کیتا، تے جناب قیامت والے منظر نو بھی تسلیم کیتا، رب دی وحدانیت نو بھی تسلیم کیتا۔ اس قرآن نو وہ مندے گئے، اللہ پاک فرماندے تسا میرے قرآن نو، میری کتاب نو اپنے سینے دے نال چلائے، دل دے اندر اس دے معاملات نو وسا دیتا ہے، آباد کر دیتا ہے۔ اے دنیا تے رہی اپنی جگہ، مشرق تے رہا اپنی جگہ، مغرب تے رہا اپنی جگہ، شمال تے رہا اپنی جگہ، جنوب تے رہا اپنی جگہ، افریقہ تے رہا اپنی جگہ، امریکہ تے رہا اپنی جگہ، چائنا تے رہا اپنی جگہ، افریقہ تے رہا اپنی جگہ، اے بر صغیر تے رہا اپنی جگہ، اے تے دنیا تے سرزمین ہے، مٹی زمین ہے۔ تو سا میری کتاب نو سینے دے نال لا کے اس دے اتے عمل چا کیتا ہے، دنیا نو چھوڑو، میں تہاڈیاں حکومتاں پرنداں دے اتے بھی نافذ کر چھوڑ سبحان اللہ۔ درندے بھی تہاڈیاں گلاں نو من ویسن، دریا بھی و تہاڈی گل منی کھلے ہو سن۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر، سارے آکو چا رضی اللہ ہو، رضی اللہ۔ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور حکومت دے اندر عرب فتح ہویا، عجم فتح ہویا،
رخ کیتا مجاہدین نے افریقہ دا رخ ہویا حضرت عقبہ ابن نافع فہری رضی اللہ تعالیٰ عنہ اس صحابہ دی جماعت دے چیف کمانڈر ہیں جی افریقہ پین فتح کر دے میری اس طرف توجہ اے سپیکر بن دے رہا خیر ہے ایسا مویدہ دے سپیکر انہی تھکے ہوئے ہونے خیر ہے کوئی مسئلہ نہیں اس دی عادت نہیں تو سا توجہ کرو میں بڑی قیمتی گل سناؤں لگا توجہ ہے نا حد کھلے چا کرو جنہ دے توجہ کوئی نہیں خیر کوئی مسئلہ نہیں 4-5 بندہ دی توجہ نہیں باقی سارا دی توجہ ہے ماشاءاللہ توجہ ہے میری گل سمجھ آ رہی ہے نظر توجہ میری طرف یہ بڑا مختصر دے وقت ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر افریقہ فتح ہو رہے ہیں چیف کمانڈر حضرت عقبہ بن نافع فہری رضی اللہ تعالیٰ عنہ افریقہ نو فتح کردے ہوئے قوم بربر نو فتح کردے ہوئے ایک مقام تے پہنچے جس مقام دا نام ہے قیروان کدی ہن بھی نقشہ ویکھو نا افریقہ دا وہ قیروان شہر اج بھی دنیا دے نقشے دے اوتے موجود ہے چاراں طرف جنگل دے درمیان ایک ٹیلا ایک ٹبا حضرت عقبہ بن نافع فہری رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دی قدسی جماعت نو آکھیا بھئی اگے وینے آ تا پچھو حملہ ہو وینے مشرق والے پاسے وینے آ تا مغرب والے پاسو حملہ ہو وینے مغرب والا رخ کرینے آ تا پچھو آ وینے یار یہ جگہ میں نو چنگی لگ دیئے میں اتھائی چھاونی بنانا چاہنا کہ بناونا چاہنا چھاونی فوج میری اتر آوے صحابہ کرام حیران تے پریشان آکھن لگے عقبہ چپ میرا بیٹا آکھن لگے عقبہ ایک ہی آکھ دیں جنگل ہے اس دے اندر درندن اس دے اندر شیر راندن اس دے اندر بھگیاڑ راندن اس دے اندر چیتے راندن اس دے اندر سپ راندن اتھے سانو چھاونی کہیں بناون دینی ہے تے میرے نبی دے پروردہ امیر معاویہ دے اس جرنیل نے ایک گل کی تھی انہاں کا گھبران دی ضرورت نہیں میں ننو خطاب کرساں میں ننو حوالہ دیساں اپنے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت دا پھر وکھائے سے یہ کنجے عمل کر دیں ذرا توجہ بھگوانی دا مسلمان اج میں تقریر کرداں تو پیا سن دیں خطیب کرے تسا تقریر سنو کوئی پیر کرے مرید تقریر سنن نبی کرے امتی تقریر سنن او جناب والا کوئی استاذ تقریر کرے شاگرد تقریر سنن پر میں قربان جاواں میرے نبی دے یاراں دے اتو اللہ دی قسم تقریر کرن والا عقبہ بن نافع سنن والے جنگل دے درندے سبحان اللہ ساڑیاں تقریراں دے اتنے انسان عمل نہیں پہ کر دے میرے نبی دے یار دی تقریر تے جنگلی درندے عمل کیتی کھلے نہیں آ ذرا توجہ تقریر دے الفاظ سن انہیں ٹبے دے اتنے چڑھ گئے دائیں بائیں صحابہ کرام موجود ہیں جنگلی درندے جنگل دے اندر خطیب ٹبے دے اتنے کھلا ہو کے تقریر پہ کر دے تے تقریر دے الفاظ سن آخدائیت حسبا والحشرات دل لالا کچھ سبحان اللہ ایت حسبا والحشرات او جنگلی درندو جنگلی شیرو جنگلی چیتو او جنگل دے بھگاڑو او جنگل دے رہن والے سپو سبحان اللہ ذرا توجہ ایک کون بندہ جس دی نسبت کے دے نالے اے شاگرد میرے پاک بولیے شاگرد میرے پاک پیغمبر دا اس دی شان میرے رب نے کتنی وڈی بنائی اللہ نے اس دیاں شانہ اس جماعت دیاں جس دا ایک فرد عقبہ بن نافع فہری او کنج کی تھیاں قرآن پاک دے اندر ذرا قرآن دی تھوڑی جی میں سیر کرانا چاہنا کیونکہ میرا تعلق کی اس جماعت دے نال ہے
اسا سیرت صحابہ بھی بیان کرنی ہے تو رب دے قرآن چ جی اسا اولیاء دی عظمت بھی بیان کرنی ہے تاں بھی رب دے قرآن چ اللہ نے اس جماعت دیاں عظمتاں بنائیاں کتنیاں وڈیاں اللہ فرماندے ہیں دنیا والو لا تجدو قومین یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولا ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان اللہ فرماندے ہیں دنیا دے اندر تہانوں کوئی ایسے لوگ نہیں ملنے کوئی ایسی جماعت نہیں ملنی کوئی دنیا دے اندر ران والے ایسے فرد نہیں ملنے وہ جنہاں دے دلانوں میں اپنی رحمت علیہ ہتھاں دے نال صاف کیتا ہوئے تے انہاں دے دلانوں صاف کر کے پھر کاتبا فی قلوبہم الایمان ود انہاں دے دلاں دے اندر میں اپنا رحمت علیہ ایمان جمع کر چھوڑا ہوئے پہ وسط کر چھوڑا ہوئے پہلے میں انہاں دے دلانو اپنی رحمت نال دھوتا زنگن اتاریا جس وقت انہاں دے دل پاک ہو گئے پھر میں اپنا رحمت اللہ کتابا فی قلوبہم الایمان وقت میں اپنی رحمت اللہ ایمان انہاں دے دلان دے وچ رکھ چھوڑیا صرف رکھ بھی نہیں چھوڑیا اللہ پاک فرماندے پھر اے ان وفادار بنے مدینہ دے اندر رہے تاں بھی کامیاب مکہ دے اندر رہے تاں بھی کامیاب شام دے اندر رہے تاں بھی کامیاب دمشق دے اندر رہے تاں بھی کامیاب افریقہ دے اندر رہے تاں بھی کامیاب پھر دنیا دے جس کونے دے اتے گئے چونکہ میں آپ انہاں دے دلان دے وچ ایمان رکھ چھوڑے آئے تے رکھا بھی نہیں نال اللہ فرمانے نے کتب فی قلوبہم الایمان وزینہ انہاں دے دلانوں میں انہاں دے دلان دے اندر ایمان میں رکھ کے وقت پھولن دیاں پتیاں دے نال رحمت علیاں خوشبوواں دے نال انہاں دے ایمان نو میں زینت دے چھوڑی او دنیا دے لوگوں ہر بندے دے ایمان تے شک کیتا جا سکدا ہے پر میرے نبی دے یار دے ایمان تے شک نہیں کیتا جا سکدا کیوں انہاں دے ایمان دی گواہی کہہ دیتی میرے رب نے خود گواہیاں دیتی ہیں میں خود ایمان انہاں دا جمع کرنا والا رکھنا والا زینت میں خود دیتی تے وقت ایک مقام تے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اور لوگوں انہاں دے ایمان اتنے مضبوط اے اتنے پاک لوگ دنیا دے اتے امتحان ہوندے کالج دا پروفیسر امتحان لے وے سکول دا استاد امتحان لے وے پر جس وقت واری آئی میرے نبی دے یاران دے امتحان دی اللہ پاک فرماندے میرا سونا اے یار تا تیرے پر بھیجے ہو جو میرے اے مشرق چوائے تا میں بھیجے مغرب چوائے میں بھیجے اے شمال چوائے میں بھیجے انہاں نو جمع تا تیرے گول میں کیتا میرے سونے پیغمبر انہاں دے ایمان دے اتے شک کوئی نہیں پر بد باطن لوگاں نو سمجھاؤن واسطے میرا سونا پیغمبر اگر انہاں دے امتحان دی واری آ گئی تے پھر دنیا والے امتحان نہیں لے سکدے دل انہاں دے آونے تے امتحان میں اللہ خود لے سا امتحان اللہ قلوبہم انہاں دے دلہ دا امتحان کون لینا لا یہ حضرت عقبہ بن نافع فاری جو کھلے افریقہ دے جنگل دے اندر یہ کوئی عام انسان تے ہے نہیں قرآن اس دے دل دے اندر ایمان اس دے دل دے اندر تے جس وقت اللہ نے انہاں دے دلان دے امتحان لے لے پھر اللہ نے فرمایا امتحانہ تو بعد مل دیا نا ڈگریاں وہ تہاڑے کول بھی مل دیا راندیاں سرٹیفکیٹ مل دیں نا اور جس وقت بچہ کامیاب ہو جائے سند مل دیئے یہ تو دنیاوی سند ہے نا
میرے نبی دے یاراں دا جس وقت امتحان ہویا اللہ فرماندے نے 100% کامیاب ہوئے، اللہ تے کامیاب ہوئے۔ پھر انہاں دیاں سنداں اللہ فرماندے نے امتحان جو میں خود لاون والا تو سندا بھی تے خود میں دیونیاں۔ اللہ نے سندا جاری کیتیاں، وہ سند تے لکھی ہوئی عبارت میں سنا دیواں۔ اللہ پاک فرماندے نے میرے سونے پیغمبر تیرے یار پاس ہو گئے، کامیاب ہو گئے، سارے کامیاب ہو گئے نا؟ سارے بولو میرے نال، سارے کامیاب ہو گئے نا؟ المہاجرین پڑھو میرے نال والانصار، اور چاہے مہاجر میرے یار نبی دے، چاہے انصار میرے نبی دے یار، تے مہاجر تے انصار تے گل نہیں ختم کی تھی، فرمایا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا۔ میرا سونا پیغمبر میں ندیاں کتنیاں جاری کی دیا، ان ندیاں سندا جاری ہویاں، ان ندیاں سندا جاری ہویاں قرآن دے اندر عبارتاں میں سندا دے اوتے لکھوا چھوڑیاں۔ اللہ کہندے کہندے نمبر کیا ہے؟ اللہ پاک فرماندے نے یبشرہم، میرے سونے پیغمبر اے سارے کامیاب ہو گئے، ایک نہیں کوئی حبش جو آیا وہ بھی کامیاب، کوئی مصر جو آیا وہ بھی کامیاب، کوئی شمال تے شام جو آیا وہ بھی کامیاب، وہ جناب والا کوئی چھوٹا آیا وہ بھی کامیاب، مرد ہے وہ بھی کامیاب، عورتیں آیا وہ بھی کامیاب۔ اللہ کیڑی کامیابی وہ سمیٹ گئے۔ اللہ فرماندے او جس نو دنیا ترس دیے او میرے نبی دے یار او کامیابی سمیٹ گئے۔ کس نو دنیا ترس دیے؟ اللہ فرماندے نے ساری دنیا جس سند نو جس کامیابی نو ترسی او میں نبی دے یاراں دے نام الاٹ کر چھوڑی، او میں نبی دے یاراں دے نام لکھوا چھوڑی۔ اللہ او کیڑی کامیابی، او کیڑی عبارت لکھوائی گئی؟ اللہ فرماندے نے رضی اللہ عنہم، میں اللہ انہاں دے اتے کیا؟ بولو یار بھگوانی والے، میں اللہ انہاں دے اتے، میں اللہ انہاں دے اتے۔ اللہ جو راضی ہوئے تے اج کوئی میاں علی یا ڈیرے دا ناراض کھلا ہوئے، اس دی ناراضگی نال کچھ ہومنا ہے؟ رضاواں کہہ دیاں چاہی دیاں، اللہ تک کیا آکھدا میں تے ہن کوئی منصف بن باوے تے کوئی جج بن باوے تے کوئی وکیل بن باوے، آکھے جی فلانے صحابی دے کول اے ہویا تے فلانے دے کول اے ہویا، معلوم ہویا اے اللہ تو نعوذ باللہ ودا جج تے قاضی آیا کھلے جڑا اج پہ فیصلے کردا۔ 1400 سال پہلے میرے رب نے جڑے فیصلے کیتے ہیں او تینوں منظور نہیں تے تو اپنی کتاباں لکھی ہویاں جیڑی اس دے اندر تیری سیاہی تے کالی ہے او تو کلواٹ اپنے منہ دے اوتے مل سکدا ہے، پر میرے نبی دے شان یاراں دی شان گھٹا نہیں سکدا۔ میرے نبی دے سارے یار کامیاب ہوئے، اللہ نے جو اعلان کیتا۔ اچھا گل کتھے چھوڑی ایسے مارکا بھول گئے ہو یا یاد نہیں؟ اسی جماعت دا ایک جرنیل تے فرد کتھے کھلا ہے؟ واہ ماشاءاللہ یاد کی تھی بیٹھی مولانا الہی بخش صاحب پڑھے لکھے لوگ ہیں بھائی، انہوں نے سند مل گئی ہے جی ماشاءاللہ جی۔ افریقہ دے ٹبے دے ہوتے میرے نبی دی جماعت دا ایک شخص کھلا ہے، یار کھلا ہے جی، تو وہ تقریر کہنوں پیا کر دے درندیاں نو۔ اللہ جڑے لوگ ناراض ہیں میرے نبی دے یاراں دے اوتے انہاں نو کدی اے تے سوچنا چاہیدا اے اللہ دے اتنے پاک باز بندے نے انہاں دیاں گلاں درندے بھی من گئے، ہوا من گئی، اگ من گئی، دریا من گئے۔ تقریر کر کے کہ پہ آگ دے آئیہ تو حسباء والحشرات، او جنگوی درندو، او جنگلی شیرو، او جنگلی چیتو، او جنگلی بگاڑو، او جنگلی سپو، نحنو اصحاب رسول اللہ،
اسا کون ہاں؟ نحنو اصحاب رسول اللہ ارحلوا عنا فإنا نازلون فمن وجدناه بعدا قتلنا۔ او جنگلی شیرو میں عقبہ بن نافع فاری کچھ خود تے کچھ نہیں، پر میری نسبت بڑی مضبوط ہے، میری نسبت کالی کملی والے رحمت کائنات دے نال۔ او جنگلی درندو میں تے چھاونی بنانا چاہنا، اتھے میرے نبی دے دوست راونا چاہندے، اتھے میرے نبی دے یار راونا چاہندے۔ او جنہ لوگاں قرآن نو سینے دے نال لایا ہے تے قرآن دے اتے عمل کیتا ہے، اج ٹبے دے اتے کھلے ہو کے تقریر پین کر دے تے جنگلی درندے اگو سن دے پین تے کہ آخدے نانو اصحاب رسول اللہ فإنا نازلون ارحلوا عنا فمن وجدناه بعدا قتلنا۔ او جنگلی درندو صبح دا ٹائم ہے، شام تک جنگل نو خالی کر دیو، اگر شام تو بعد کوئی ایک جنگلی درندہ نظر آیا پھر گردن او دی اومنی ہے تے تلوار عقبہ بن نافع دی اومنی ہے، پھر گردن او دی اومنی ہے تے تلوار امیر معاویہ دے سپاہی دی اومنی ہے۔ ارحلوا عنا، ذرا توجہ میری طرف، او جنہ قرآن نو سینے دے نال لایا ہے، اللہ دے پاک پیغمبر نے جو فرمایا ہے یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، اے او کتاب ہے جس دے نال مقام بلند ملنے، رفعت بلند ملنے، منزل بلند ملنی ہے، شان بلند ملنی ہے۔ اے تقریر پین کر دے صحابہ کرام فرماندے لوگو اللہ پاک دی قسمیں اسا ویکھ دے کھلیا سے ٹبے دے اتے چڑھ کے سارے جنگلی درندے اپنے بچیاں نو اپنے منہ دے وچ پا کے تے ویندے پین، جنگل خالی کیتی ویندے تے نال زبان حال دے نال آکی ویندے او عقبہ اگر تو محمد کریم دا غلام ہے تے جنگلی درندے پھر تیرے غلام۔ واہ قرآن، قرآن نو جنہ سینے دینا، وہ ساڑی گل تے یقین کرو کام ہی کوئی نے مندہ جی، میرے نبی دی درندے من نبی دے یارہ دی حکومت دیکھ، اللہ اکبر، انقلاب دیکھ۔ کسی شاعر نے کیا خوب گل کی تھی، اگر جہاں میں انقلاب آیا ہے قرآن کی تلاوت سے، جہاں میں انقلاب آیا ہے قرآن کی تلاوت سے، منور ہے جہاں قرآن کے نور ہدایت سے۔ اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا، اسی قرآن نے حبشی کی عظمت کو بڑھایا تھا، اسی نے ابن قاسم کے عزائم کو ابھارا تھا، اسی نے غزنوی کے حوصلوں کو بڑھایا تھا، اسی نے تارے کے ادنا کو اعلیٰ کر کے چمکایا، اسی نے اندلس پر شرعی نظام نافذ کروایا۔ ہوا عثمان ذی النورین پڑھ کے خوشنوائی سے، علی ابن ابی طالب بنے شیر خدا سے، اسی کو پڑھ کر عثمان نے پیا جام شہادت ہے، انوکھی یہ شہادت ہے، انوکھی یہ تلاوت ہے۔ یہی قرآن رہتا تھا مسلمانوں کے سینے میں، گھر میں ہو سفر میں ہو زمین میں ہو سفینے میں، یہی قرآن رہتا تھا عائشہ صدیقہ زنیرہ کی زبانوں پر، بہادر اس کو رکھتے تھے ہمیشہ اپنی جانوں پر۔ قرآن دے نال مقام ملیا، جنگلی درندے غلام ہو گئے جی۔ تو ایک اور مثال سناواں چا ہے اجازت؟ انج تک کل قاری صاحب نو ناک سو ایسا مولوی صاحب سڈا نے کہ
وہ کل سوڑے دی گکڑ اور چمبڑ گیا ہی تو بس جان چھوڑ کے راضی رہے ان طرح اکسو ہاں راضی بیٹھے ہو یا ناراض میں تھوڑی جی گلہ کرنا چاہ اللہ دی کتاب دی گلہ جو ہے دل خوش ہوندا پیا انشاءاللہ جنگلی درندے غلام بن گئے تے آ جنہ قرآن نو سینے نال لایا عمل کیتا صحابہ دی جماعت حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ عراق فتح کر کے ایران فتح کر کے آخری جڑا دار الخلافہ ہے نا زجدردہ زردگرد وہ جڑا زردگرد انہوں دا بادشاہ ہے اس دا جڑا آخری دار الخلافہ مدین اس دا نا ہے اتھے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اپنے لشکر دے نال آ کے دریا دے اتے آ کے تے کھلو گئے جی سامنے دریا دجلہ ہے اس دا جڑا پولے وہ ایران والے لوگوں نے توڑ چھوڑے جی صحابہ دی فوج ایران فتح کر کے اتھے جس وقت پہنچی اگے بھئی ہن کنجے ونجاں جی صحابہ کرام مشورہ پہن کر دے پر اندازہ لو تسا اللہ نے انہوں نے اتنا بڑا مقام دیتا ہے اس قرآن دی وجہ دے نال اور اتھے کھلین جنگل ہے اگے دریا ہے اگے دشمن دا شہر ہے ساری فوج ایران دی اتھے جمع ہے حضرت عقبہ بن نافع فاری رضی اللہ تعالیٰ عنہ اتھے صحابہ کرام دے نال رل کے مشورہ کر کے آکھ دے پین یار کیا کریے پل نہ توڑ چھوڑے کچھ بھی نہیں کشتیاں بھی کوئی نہیں کنجے عبور کرا صحابہ کرام حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرمانے اور نہ مل کے پہلے اپنے رب دے کول دعا کر دیاں تے پھر رستے وہ خود بنا سی انہیں کھلیں تے صحابہ نے ہاتھ اٹھائے کہ آخ دن نستعین باللہ ونتوکل علیہ نستعین باللہ حسبی اللہ ربی حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم میرے نبی دے پروردہ جنگل دے اندر کھلن تاں بھی اپنے رب نو سد مار دے پین کہنو سد مار دے پین بولو بولو میرے نال کہنو دعا کہن تو کر دے پین پکار دے کس نو پین کس نو سد مار دے پین او بھگوانی دا مسلمان ذرا توجہ اے صحابہ کرام دی سنت نہیں کدی قرآن دی سیر کر اللہ دے نبیان دی یہی سنت ہے کیونکہ اللہ رب العزت نے جو فرمایا انہم کانو یسارعون فی الخیرات یدعوننا رغبا ورہبا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ وہ سارے جتنے نبیوں دی جماعت گزری انہاں ہر موڑ دے ہوتے سدیا تا مینوں سدیا پکاریا تا مینوں پکاریا جنگل دے اندر بھی مینوں پکارن والے کنویں دے اندر بھی مینوں پکارن والے چکھے دے اندر بھی مینوں پکارن والے بدر دے اندر بھی مینوں پکارن والے بیماری دے اندر بھی مینوں پکارن والے 80 سال تو بعد پتر منگنا ہے تا بھی مینوں پکارن والے جبل رحمت دے اتے تیرا تے میرا دادا حضرت آدم علیہ السلام کھلے نال اما ہوا بھی کھلیے 40 سال رومن تو بعد ملاقات ہوندی پئیے کتنے سال جواب دیو کتنے سال اچھا سانو تو 4 دہاڑے اگر کوئی پریشانی آ ونجے تے دعا قبول نہ پئی ہوندی ہوئے تے اسا اللہ دے نال ہی جھیڑا کیتی کھلوتے
دعاواں منگا کیوں قبول تو کریندا نہیں تے ذرا نبیاں دی سیرت ویکھ 40 سال روندیاں گزر گئی ایوب علیہ السلام دی 18 سال روندیاں گزر گئی یعقوب علیہ السلام دی 40 سال گزر گئی روندیاں اتھے حضرت آدم علیہ السلام بھی روندے کھلین حضرت اما حوا بھی روندیاں کھلین پھر اللہ پاک فرماندے او لوگو روندیاں نو ہساونا کم بھی میرا کیونکہ میری صفت نے انہو ہوا اضحک وابکا وانہو ہوا امات واحیا وانہو خلق الزوجین الذکر والانثى من نطفۃ اذا تمنى وان علیہ النشأۃ الاخرى وانہ هو اغنى واقنى وانه هو رب الشعرى وان الى ربك المنتهى وہ لوگو دنیا والا نو رلاواں تاں بھی میری مرضی ہساواں تاں بھی میری مرضی روندیاں نو ہسا دیواں تاں بھی میری مرضی ہساندیاں نو روا دیواں تاں بھی میری مرضی آدم نو رلا دیواں تاں بھی میری مرضی حوا نو رلا دیواں تاں بھی میری مرضی پھر نہ روندیاں نو ہسا دیواں تاں بھی میری مرضی جبل رحمت دی پہاڑی ہے حضرت آدم علیہ السلام بھی روندے کھلن اما حوا بھی روندی کھلیے تے اللہ پاک فرماندے انہاں دے دلاں دے اندر میں اپنے طرفوں کلمے القا کیتے انہاں کلمیاں دے نال تساں میرے کول دعا چ منگو تے میں تہاڈی دعا قبول کر دینی ہے اللہ خود فرماندے نے فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات فتاب علیہ اللہ نے آپ کلمے ساڑیاں تہاڑیاں کتاباں وچ لکھو ہے نا بھی فلانے دا انہاں حوالہ دتا تے فلانے دا وسیلہ دتا تے ہاڑا دتا تے جھاڑو دتا تے فلانے دی گل کیتی تے تاں دعا قبول ہوئی کوئی وسیلہ جان دے ہو اے وسیلے والی چپراں اے تے میں بنائیاں بڑا سیدھا سادہ مسئلہ ہے اللہ نو جتھوں پکارو اللہ خود تے مولوی صاحب کیا کرنا جی نہ جتنے تک فلانے دا وچ چپر نہ او چپر جان دے ہو بزرگو اے پرانے دورے جڑے ہوندے ہیں نا مستری بنیندے ہوندے ہیں منجے اے جڑے کھٹڑے پین تھوڑے کول تے اس دی جڑے بازو ہوندا یہ نکھلو ویا تے مستری صاحب آ کے او نکی جڑی لکڑی چپر وچ ٹھوک دے دا ہوندا یہ چپراں وسیلے والیاں تساں بنا کے دیاں اساں بنا کے دیاں مولویاں بنا کے دیاں ورنہ پیغمبر دی سیرت کے ڈائریکٹ کس نو پکاریا حضرت آدم علیہ السلام نے ویکھنا ذرا کہ آکھدے قال ربنا ظلمنا ذرا دل دے نال آکھ سبحان اللہ قال ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے اللہ میری دعاواں تو قبول کرنا لے اور کوئی قبول کرنا لا کوئی نہیں تے ذرا آنا ایک اور پیغمبر دا نقشہ ویکھ 80 سال ہو گئے روندیاں روندیاں اللہ میرا بیٹا کوئی نہیں تے اٹھائیں کھلیاں کھلیاں اللہ فرماندے نے ہنالک دا زکریا ربا کس نو پکاریا ہنالک دا زکریا ایوب اذ نادا یوسف اذ نادا ذنون اذ ذهب مغاضبا فظن نادا فی الظلمات اللہ کس نو پکاریا آخدا ہے میرے ربا نادا ربہ نداء خفیہ ہولے ہولے پہ دعا منگدا مار کا سن گنے محلے والے آکھون بھئی ہن اس ورکے نو اس بڑھڑے نو ہن شوق چڑھا نہیں جی پتر پیا منگدے جی یہ جڑے ورکے ہوندے نے انہاں نو جوش اللہ کرے نہ چڑھے جی یہ ہوندے بڑے اللہ نو بڑے پیارے ہوندے جی اللہ جاندا نہیں جی تے انہاں نو جوش چڑھ ونجے تے بعد حضرت خولا نو بھی معاف نہیں کرے دے
اور اوندی ودی ہوندی مدینے دے بازاراں دے وچ انہاں دے جوش تو اللہ بچاوے تے ہوش دے نال کم کرن نا تے میرے نبی فرماندے نے چٹی داڑھی اللہ موت تو بعد اللہ دے کول پہنچے تے اللہ دے مینوں چٹے والاں تو حیا دی ونجو بغیر حساب کتاب دے جنت دی دروازے اللہ حیا کردے چٹے والاں دا بزرگاں دا لیکن اج کل دی اولاد حیا کوئی نہیں بھی کردی پئی ہے کہ جیڑی اولاد آکھے بھی میں بڑا نیک ہاں تے قاریاں تے عالماں تے فاضلاں تے ملوکاں تے خاناں تے ممبراں تے سب کچھ ہاں تہجد گزاراں تے وہ اپنے ابے دا حیا نہیں کردا میرے نبی نے فرمایا میں قسم چاہ کے آدا اس جنت دی ہوا بھی کوئی نہیں کھا باویں کچھ بھی کردا پھرے اتھے حصہ کوئی نہیں سومنا چلو یہ میرا موضوع نہیں پیچھے ہٹو کلیاں تے لگیاں ماں کے لباک فرماندے نے ہنالک دا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء اے اللہ دعاواں سنن والا تو ہے سمیع الدعاء دعاواں سنن والا حضرت زکریا علیہ السلام بھی یہ دعا پین کر دے تے 18 سال دا بیمار پیغمبر حضرت ایوب علیہ السلام دعا کر دے بین تے کیا آکھدے نے ایوب اذ نادا ربا رب انی مسنی الضر وانت ارحم الراحمین فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين ایک اور پیغمبر دا ذکر کیتا فرمایا وظنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين مچھلی والے پیغمبر نے بھی کس نو پکاریا بیمار پیغمبر نے کس نو پکاریا کہ اج کل اسا قرآن پڑھ دیاں تو لوگ آدن آندا ہی ہے مسئلہ توحید نے ہور کچھ آندی نے جی او میرا بھائی مسئلہ توحید تو میرے پیغمبران دی سیرت نہیں ہر پیغمبر دی سیرت جو ملنا ہی ہے کہ مسئلہ توحید ہے تے میرے نبی دا پروردہ سعد ابن ابی وقاص او دریا دے کنارے دے تے کھلے اتھے بھی کھلے ہو کہ کیا آکھ دے پیغمبران دی سنت عمل کر دے کہ آکھ دے نستعین بک و نتوکل علیک حسبنا اللہ اے اللہ انہا کشتیاں بھی جلا چھوڑین پل بھی توڑ چھوڑن دریا کراس کرنے حضرت سعد ابن ابی وقاص 60,000 دے لشکر نو لے کے دریا دے اتے آیا ایک تاہما فقال بسم اللہ الرحمن الرحیم حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے بسم اللہ پڑھ کے اللہ دے کول دعا کر کے 60,000 دا لشکر ذرا توجہ میرے وال جنہ قرآن نو سینے دے نال لایا جنہ قرآن دے اتے عمل کیتا جنہ قرآن دے سیرت نو اپنایا آنا ذرا اس دے دریا بھی غلام بن گئے درندے بھی غلام بن گئے ترندے بھی غلام بن گئے ہواواں بھی غلام بن گئیاں تے کہ آکھ دے انہیں جو اپنے گھوڑے نو دریا دے اندر سٹے 60,000 دا لشکر صحابہ کرام دا انہاں بھی اپنے گھوڑیاں نو سٹ چھوڑے ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں اساں جا رہے تھے گھوڑیاں دے کنڈاں دے ہوتے گھوڑاں دی کمر دے ہوتے اساں انہیں جا رہے سی سانو اس دریا نے انہیں جگہ دیتی محسوس انہیں ہوندا ہے اساں خوشگپیاں دے اندر مشغول آسے انہیں معلوم ہوندا ہے اساں کسے باغ دی سیر کر رہے ہیں اساں اپنے سمندر یا کسی دریا دے
اندر نہیں جا رہے، انہیں جاندیاں جو ہی دریا دے درمیان دے اندر گئے، اللہ دے پاک پیغمبر دے پروردہ تاریخ دیاں کتاباں دے اندر ہے فَإِذَا نَظَرَ إِلَيْهِمُ الْأَعَاجِمُ، ایرانیاں جس وقت ویکھا نا بولا تو بغیر انہاں دی فوج آندی پئی گھوڑاں دے اوتے سوار ہو کے دیو انہاں نو کچھ نہیں پیا آکھدا سمندر، کچھ نہیں پیا آکھدا پانی فَإِذَا نَظَرَ إِلَيْهِمُ الْأَعَاجِمُ قَالُوا دیو آمدن فارسی زبان آنے نا کیا آکھ دیں دیو آ گئے، وہ جن آ گئے، وہ دیکھو انہاں دے حالات، پل کوئی نہیں، کشتیاں کوئی نہیں، گھوڑا نو سمندران دے اندر دوڑا دیتا نے، گھوڑا نو سمندران دے اندر اے میرے نبی تھے یہاں سلجوک بھی، ایرانی بھی، اہل چین میں، ایران میں ساسانی بھی، اسی دنیا میں آباد تھے، یہودی بھی نصرانی بھی، اسی دنیا میں معمور تھے، ترکستانی بھی افغانی بھی، پر تیرے نام پہ تلوار اٹھائی کس نے، بات جو بگڑی تھی بنائی کس نے، تھے ہم ایک مارکا آراؤں میں، خشکیوں میں لڑتے کبھی دریاؤں میں، دی آزانے ہم نے یورپ کے کلیساؤں میں، کبھی افریقہ کے تپتے ہوئے صحراؤں میں، شان نہ چھپتی تھی جہاں داروں کے، پڑھتے تھے ہم کلمہ چھاؤں میں تلواروں کے، تجھ سے سرکش ہوا کوئی تو لڑ جاتے تھے، تیغ تو کیا چیز ہے ہم توپ سے لڑ جاتے تھے، دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے، کہاں وہ لوگ اگلے زمانے والے، گردنیں کیسر و کسرا کی جھکانے والے، سبق انسان کو اخوت کا پڑھانے والے، امتیاز ابیض و اسود کا مٹانے والے، وہ جن کو کافور پہ ہوتا تھا نمک کا دھوکا، ہو گئے خاک کو اکسیر بنانے والے، وہ جن کو کافور پہ ہوتا تھا نمک کا دھوکا، ہو گئے خاک کو اکسیر بنانے والے، چند بے ترتیب اونٹوں کے چرواہے وہ اٹھے عرب و عجم پہ چھا گئے، دریا بھی انہاں دے غلام، درندے بھی انہاں دے غلام، ہواواں بھی انہاں دیاں غلام، وہ چھا گئے پوری دنیا دے ہوتے، انہاں دے سامنے کوئی دم مارن والا کوئی نہیں، وہ دریا بھی انہاں دیاں گلاں منی کھلے، حضرت سعد ابن ابی وقاص 60,000 دے لشکر دے نال بغیر پل دے بغیر کشتیاں دے جس وقت دریا عبور کر گئے تے فوجاں ویکھیا تے آکھن لگیاں کالو دیو آمدن، اے دیو انہاں دا مقابلہ نہیں ہو سکدا، بغیر لڑیاں شہر حوالے، سبحان اللہ جس وقت باہر آیا نا لشکر، تاریخ دی اے روایتاں دے اندر موجود، حضرت سعد ابن ابی وقاص کھلے ہو گئے جی، کھڑے ہو کے صحابہ کرام نو خطاب کیتا، فَإِذَا جَازُوا، جس وقت دیا پار ہوئے، آکھن لگے حضرت سعد ابن ابی وقاص آکھن لگے حل تفقدون من متاعکم شیء، او صحابہ 60,000 دا لشکر میری گل سنو، اگر کوئی چیز گم ہو گئی دریا دے اندر تو مینوں دسو میں ضامن ہاں، 60,000 دا لشکر تے کوئی چیز اگر گم ہو گئی ہے تو آنا ضامن، حل تفقدون من متاعکم شیء فانا ضامن، سارے آکھن لگے اور کچھ بھی نہیں گم ہویا، ایک صحابی کھلا ہویا تے آکھن لگا میرا ایک پیالہ گم ہو گیا ہے دریا دے اندر، ذرا توجہ تے منظر ویکھنا ہے، ذرا توجہ، اچھا تیرا پیالہ گم ہو گئے، نبی دے صحابی دا پیالہ دریا کنجے پچاوے سی، کنجے برداشت کر سی، حضرت سعد ابن ابی وقاص آ گئے دریا دے اتے، تے ذرا توجہ،
وہ اتھے عقبہ بن نافع تقریر کیتی ہے نا درندیاں نو، اتھے تقریر تے خطاب کر رہے ہیں حضرت سعد ابن ابی وقاص دریا دیاں لہراں نو، تے آکھدا کہ ایتو حل بہرو، او پانی دیاں لہراں، او دریائے دجلہ، ساڈی نسبت دا تینوں پتہ کوئی نہیں، نحن اصحاب رسول اللہ انزل علینا اخرج الینا القدح، ساڈا پیالہ واپس کر، ذرا توجہ میری آخری لمحات دے ہوتے کہ آخدے اے او دریا او سمندر دیاں لہراں، اخرج الینا القدح، ساڈا پیالہ واپس کر، نبی دے ایک پروردہ دا، نبی دے ایک یار دا، نبی دے ایک سنگی دا، نبی دے ایک دوست دا، قرآن نو سینے لاون والے دا، او پیالہ تیرے اندر گم ہوئے، مہربانی کر پیالہ واپس کر۔ تاریخ اخ دیئے پھر جا الموج فخرج الینا القدح، انہیں جو موج آئی، موج دیاں لہراں انہیں پانی نو باہر سٹیا تے او پیالہ بھی باہر نکل آیا، تے زبان حال دے نال او سمندر دیاں لہراں، دریائے دجلہ دیاں لہراں اے آکھ رہیاں، او سعد ابن ابی وقاص اگر تو محمد سونے دا غلام ہے تو میں تیرا غلام۔ نعرہ تکبیر، شان عظمت صحابہ۔ زیادہ آواز نال جواب نہ دے وہ کہ ڈیرے آواز نہ لگا ونجے سی، نہ اتنی آواز کرنی بھی نہیں چاہیے، گلا کے لیے خراب نہ ہو بننے۔ اگر نعرہ دا جواب رہندے ہو تو دل نہ لے وہ ہن استاد جی مارو نعرہ تاکہ پتہ لگے، ہاں ماشاءاللہ مگر ہاں پتہ تو لگے، نعرہ تکبیر، ماشاءاللہ عظمت صحابہ، عظمت صحابہ، حضرت مولانا رب نواز صاحب۔ سمندر بھی غلام بن گئے، کیوں؟ قرآن سینے نال لایا، درندے غلام بن گئے، قرآن سینے نال۔ اے جڑے بچے ہوندے نا تسا دے اسو بھی یہ بیچارے انجے مولوی ہن تے فلاں ہن تے ڈھینگ ہن، اللہ جاندا نے انہاں دی بڑی اللہ شان بنائی نے جی۔ شاعر مشرق آکھائی نا قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن، تسا تو آکھ دیو نا بھی یہ قاری صاحب ویندا پے، طالب علم ویندا پے، بچہ ویندا پے، اس نو انج نہ آکھا کرو، انج آکھا کرو چلدا پھلدا قرآن ویندا پے، اس دے سینے دے اندر کیوے قرآن۔ لیکن تسا تو آکھ دیو سو قرآن پڑھساں تو سارے بچے کھاسن کیشے، کیوں بھی مولوی نو روٹی اللہ کو نہیں دیندا؟ او تھوڑے علاقے کوئی مولوی بھکھا موئے، وہ کتے ڈٹھو نے بھئی اس روڈ ڈیرے تے چشمے روڈ دے نال کوئی مولوی بھکھا مویا پیا ہوے، کتے ڈٹھا نے کوئی؟ ہاں انج ڈٹھو اس نے زیادہ کھا کے مار ویندے جی۔ سارے علاقے بیچارے بہ گئے ترے چار کٹھے، وہ کھاندیاں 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 ترے موقع دے اوتے جناب والا شہید ہو گئے، ایک بچ گیا جی۔ شہید روٹی اے دوجیاں شہادت دین واسطے تے سانو نصیب ہے نا، اے شہید روٹی بھی تو ہے نا جی، میٹھا میٹھا پیارا پیارا میٹھا میٹھا حلوہ اور میٹھا میٹھا پیاری پیاری سنتیں، اے شہید حلوہ، شہید روٹی، شہید ٹکر، شہید ککڑ، اے بھی تو ہے نا۔ سانو تو اللہ ہمیشہ شہادت دی موت دیتی ہے دین واسطے، عظمت صحابہ واسطے، اللہ دی توحید واسطے، عظمت ختم نبوت واسطے۔ افغانستان دے وچ شہادت دنیا دے کونے کونے، او بیچارے ترے موقع تے ہک نو گئے ٹرالیاں تے چاہ جی، رستے دے تے ویندے پیان تے مولوی صاحب نو آیا ہوش تے مولوی صاحب لگ گیا رومن۔ شاگردہ پوچھا، مریداں پوچھا حضرت کیوں روندے ہو؟ انہاں ترے دی یاد آ گئی نے کہ نہیں ہو بے وقوفو، انہاں دی یاد نہیں، او جیڑی پلیٹ حلوے والی بچ گئی ہے اس واسطے روندا کوئی ہور کھاوے سی میں کھا دی۔ تسا سمجھیں دے اسو بھی مولوی اگر پتر بن گیا تو ایک خاصی کیشے، کھماون والا کون ہے؟ رزق دیون والا کون ہے؟ مولویاں نو تو ونو ون۔ ساڈے کول مدرسہ ہے، اتنے مدرسے ہیں، اساں تساں 1000 روپے والا گوشت بکرے والا نہ گھن سکدے، ہر روز کھاندے نے جی۔ اے کیوں کھاندے نے؟ قرآن نو سینے دے نال لایا نے، تو آ نہ پھر میرے نال وعدہ کر
اپنی اولاد چو ایک بچے نو انشاءاللہ میں اپنا قرآن دا قاری بنے سا، قرآن دا حافظ بنے سا۔ یہ چھوٹا جڑا چمن قاری صاحب نے آباد کی تھے، اس دنال دامے درمے سخنے انشاءاللہ تعاون کر دے رہا سونا۔ دعا ہے اللہ رب العزت عمل دی توفیق عنایت فرماوے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مکمل کی جائے۔